أعلى منزلة المؤمنين بكريم خطابه، ورفع درجة العالمين بمعاني كتابه، وخص المستنبطين منهم بمزيد الإثابة والثواب. والصلاة على النبي وأصحابه، والسلام على أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا اللہ تبارک و تعالیٰ جل مجدہ الکریم، رؤوف الرحیم، وحدہ لا شریک لہ دی حمد اور ثنا توں بعد، حضور اکرم، نور مجسم، شاہ مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ علیہ التحیۃ والثنا، کریم آقا دے حضور ہدیہ عقیدت و محبت پیش کرن توں بعد، جملہ اہل اسلام، عشاقان مصطفیٰ، محبان صحابہ و اہل بیت۔ دوستو اور بزرگو، اج دا علماء کرام اور حکومت پاکستان دے متفقہ فیصلے دے مطابق یوم توبہ اور استغفار دے طور تے منایا جا رہیا ہے کہ اللہ دے حضور توبہ اور استغفار کیتی جائے کہ اللہ کریم ساڈے سب دیاں خطاواں نوں معاف فرما کے اس ملک دے غریباں توں اور مزدوراں توں، ایہہ مشکل وقت اللہ تعالیٰ دور فرما دے۔ تسی کہہ سکدے ہو کہ غریباں دا ناں لیا جے، امیراں دا نہیں جے لیا۔ اس دی وجہ ایہہ وے کہ سب توں زیادہ متاثر اس توں غریب لوگ ہو رہے ہیں۔ غریب اور دیہاڑی دار طبقہ، جیہڑے روزانہ کما کے ڈیلی بیسس تے کھانا کھاندے سن، اوہ اس توں متاثر ہو رہے ہیں۔ ساڈی جو معاشرے دی ترکیب ہے، اوہ الحمدللہ بڑی اچھی ہے کہ لوگ اک دوسرے دا خیال رکھدے نیں۔ حکومت وی کافی مدد کر رہی ہے، لیکن اس توں زیادہ مدد لوگ خود اپنی مدد آپ دے تحت کر رہے ہیں۔ کرنی وی چاہیے۔ لیکن اس دے باوجود سانوں ضرورت اس امر دی ہے کہ اسی اللہ توں دعا کریے کہ اللہ تعالیٰ اس پریشانی نوں ساڈے بھائیاں توں اللہ پاک دور فرما دے۔ میں تسی سب جتنے وی ہاں، ویسے اس دی پریشانی پوری دنیا وچ ہے، پورے پاکستان وچ ہے، لیکن جنہاں کول دولت موجود ہے، کھانا موجود ہے، اوہ پریشان نہیں جتنے اوہ پریشان نیں جنہاں کول کھانا موجود ہے۔ بھوک ایہہ انسان نوں کفر تک لے جاندی ہے۔ ایہہ بڑی وڈی آزمائش ہے بھوک۔ نوع انسان نوں اس ابتلا توں، آزمائش توں نجات عطا فرمان اور جس طرح گناہاں نوں ویکھ کے ناراض ہوندا ہے میرا رب، ایویں نیکیاں ویکھ کے رب راضی وی ہو جاندا ہے۔ گناہ ویکھ کے ناراض ہوندا ہے۔ گناہ اللہ دی ناراضگی دا سبب ہوندے، ایویں نیکیاں اللہ تعالیٰ دی رضا دا سبب ہوندیاں۔ ہن اللہ پاک دے فضل اور اس دے کرم نال اج شام توں جوں ہی سورج اج دا غروب ہووے گا تو اوہ پاک مہینہ شروع ہو جائے گا، جس دے اندر رب راضی ہون تے رب نوں راضی کرنا اگے توں آسان تے سوکھا ہو جائے گا۔ کہ ایہہ اک کنک ہر مہینے چ استعمال ہوندی ہے، لیکن اج کل کنک دا سیزن ہے، ہر جگہ تے تہانوں کنک ہی کنک نظر آندی ہے۔ اتنی فراوانی اور وافر مقدار وچ ہے کہ جانور جیہڑے پورا سال کنک نہیں لیندے، انہاں نوں وی مل رہی ہے، پرندیاں نوں مل رہی ہے، ڈھیراں دے ڈھیر نظر آندے نیں۔ اگے پچھے وی کنک ہوندی ہے، ظاہر ہے۔ اج کل وی اسی اونی ہی روٹی کھانے آں جتنی اسی اگے پچھے کھانے آں۔ اسی روٹی بھاویں اونی کھانے آں، لیکن اج کل کنک نظر زیادہ آندی ہے، اوہدا سیزن ہے۔ ایویں رمضان نیکیاں دا سیزن ہے۔ ایہدے وچ کثرت نظر آندی ہے، چھوٹے جیہے عمل دی زیادہ نیکی ملدی ہے، چھوٹے جیہے عمل تے زیادہ راضی ہوندا ہے۔ ایہہ یعنی تسی نفل پڑھدے ہو تے ثواب فرضاں دے برابر ہے۔ اگے پچھے تسی ہن پڑھے گا، لیکن جدوں مغرب دی اذان ہو جانی ہے، اس بعد تسی پڑھنے نفل دے برابر۔ تو ایہہ اک سیزن ہے نیکی دا، اک نیکیاں دی بہار دا موسم جیہڑا آ رہیا ہے۔ تو اس بہار دے موسم وچ، نیکیاں دی جو بہار ہے، اس نوں تسی سمیٹن واسطے اپنا ذہن بناؤ۔ اور طریقہ ایہہ وے کہ جوں ہی اسی نماز مغرب ادا کریے تو نماز مغرب توں پہلے توبہ کرن دا پکا پکا ذہن بنا لو۔ یا اللہ، بڑے گناہ کیتے نیں، تیرے گناہگار تے سیاہکار بندے آں۔ تیرا سوہنا مہینہ سایہ فگن ہو رہیا ساڈے تے، ایہدے چ داخل ہو رہے آں۔ اللہ سوہنیا، أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا۔ یا اللہ، پاک ہو کے داخل ہون دی توفیق نصیب کر۔ ڈھیر ساریاں نیکیاں کما کے اس مہینے چوں نکلن دی توفیق عطا فرما۔ دیکھو، جو آدمی، ایہہ ذہن وچ سوال پیدا ہو سکدا ہے کہ لو جی، اگے پچھے توبہ نہیں کرنی؟ بھائی، اگے پچھے وی توبہ کردے ہو، اگے پچھے وی توبہ ہوندی ہے۔ ایہہ مسئلہ جیہڑا ہے نا، اوہ سارے بندیاں نوں شاید سمجھ چ نہ آوے، میں کوشش کرنا۔ یورپ جیہڑا ہے نا، اک خطہ ہے اس زمین تے، اوہ عام مہینیاں وچ وی کاغذ دیندے نیں۔ جیہڑے اوتھے بندے ٹر جان نا، انہاں نوں کاغذ دیندے رہندے نیں۔ پراسس نیں، مختلف قوانین نیں، جیہڑا انہاں نوں فالو کردا ہے، اوہنوں کاغذ ملدے رہندے نیں۔ لیکن جیہڑے بچے اوتھے گئے نیں، اوہ دسدے نیں بھئی کم بڑا اوکھا ہے۔ لیکن جے اوہ کدی اعلان چا کرن بھئی جیہڑے جیہڑے آئے ہو، آ جاؤ، اسی کاغذ دیوں ہاں، اوہ کھول دین امیگریشن کہ بھئی اسی کھول دتی ہے سرحد تے دفتر وی کھول دتا ہے، جنہاں جنہاں کاغذات لے کے رجسٹر ہونا ہے، اراں آ جاؤ۔ تے فیر اوہ پچھ پریت کوئی نہیں کردے، جیہڑا جائے اوہنوں سائن کر کے آہندے، لے بھئی تینوں وی نیشنلٹی مل گئی، تینوں وی مل گئی، تینوں وی مل گئی، چھٹیاں ہو گئیاں۔ ایہہ رمضان توں اگے پچھے وی بخشش ہے، لیکن بھئی ذرا اوکھی ہے۔ جیویں ہی رمضان دا چن چڑھدا ہے تے رب فرماندا ہے، ہن دروازے کھول دتے نیں، ہن جیہڑا وی آوندا ہے چھڈی جاؤ تے معافیاں دتی جاؤ۔ ایہہ رمضان شریف وچ ایسا ماحول بن جاندا ہے کہ اللہ پاک بندیاں نوں معافیاں دے دے، مغفرت کر دین، گناہاں نوں معاف کر دین، اللہ دی رحمت بندیاں دے ہور نزدیک ہو جاندی ہے اور میرا رب بندیاں نوں معاف کر دیندا ہے۔ تو اس صورت دے اندر سانوں چاہیدا ہے کہ اسی توبہ کر لویے۔ ہر بندہ گناہگار، انسان فرشتے نہیں ہوندے۔ ایہہ جیہڑے میرے اگے بیٹھے نیں، ایہہ کوئی فرشتے نہیں۔ ایہہ جیہڑا شہر ہے، فرشتیاں دا شہر نہیں۔ ایہہ ملک فرشتیاں دا ملک نہیں، ایہہ انساناں دا ہے۔ تے انسان کولوں غلطیاں ہوندیاں نیں۔ ایہہ تے دعویٰ کوئی نہیں بندہ کردا کہ میں غلطی کردا ہی نہیں، میں کر سکدا ہی نہیں۔ اوہ تے نبی نیں جیہڑے معصوم عن الخطا نیں، فرشتے معصوم عن الخطا نیں، اوہ خطا کر سکدے ہی نہیں۔ بندیاں کولوں تے صدور ممکن ہے غلطیاں دا، اوہ غلطیاں انہاں کولوں صادر ہو سکدیاں، انہاں کولوں غلطیاں ہو جاندیاں۔ تو اس دا علاج توبہ ہے۔ میرے پاک محبوب نبی سرکار نے فرمایا، اوہ آہندے نا، دھاگا ٹٹ جائے، مڑ گنڈھیے تے گنڈھی جاندا ہے، پر پتہ لگدا رہندا ہے بھئی اتھوں گانڈھا لگا ہے۔ بندے بندیاں نال لڑدے نیں، راضی ہو جاندے نیں، پر اوہ جیہڑی گلاں دیاں تلخیاں نیں، اوہ ذہناں وچ رہیاں رہندیاں۔ ایس بندے جدوں لڑیا، میرے نال ایہہ گل کیتی اے، مینوں ایہہ طعنہ دتا، مینوں ایہہ مہنا دتا، اوہ تلخیاں ذہن وچ رہندیاں۔ لیکن ایہہ بندیاں دی آپس وچ گل، جدوں بندہ رب دے گناہ کرن توں بعد توبہ کر لے، اللہ فرماندا ہے، پچھلیاں تیریاں ویکھنیاں کوئی نہیں۔ تیرے پچھلیاں گناہ تے غلطیاں تے تلخیاں ویکھنیاں نہیں۔ میرے نبی فرماندا، التائب من الذنب کمن لا ذنب لہ۔ جیہڑا توبہ توں پاک ہوندا ہے، گناہ توں پاک ہوندا ہے توبہ کر کے، اوہ انج ہے جویں اوہنے گناہ کیتا ہی کوئی نہیں۔ میں انہاں ساریاں بندیاں نوں آہنا جیہڑے پوری دنیا وچ نیں، میرے بچے مختلف ممالک وچ نیں، پاکستان وچ نیں، اسی ایہہ گلاں کردے رہندے آں بھئی چلو کتے بیٹھے تے اس گل تے سوچاں گے، بہہ گئے او اگے ہی۔ کوئی کمرے چ، کوئی کسے جگہ تے، کوئی کسے جگہ تے، کوئی پہل، جتھے جتھے ہاں، اوتھے اوتھے بہہ اگے گئے ہو۔ ہن تھوڑا جیہا سوچ لو۔ بہہ تے آپ کو آہندے آں، بیٹھے تے سوچاں گے۔ لو بہہ گئے۔ ہن سوچ لو بھئی طاقتور کون؟ سائنس تکڑی ہے یا اللہ؟ ایہہ سوچنا ہے۔ میرا پیسہ زیادہ طاقتور ہے، میرے کول اختیار زیادہ ہے، میرے کول قوت زیادہ ہے، میرے کول میڈیکل سائنس زیادہ ہے، میں دنیا تے با اختیار زیادہ ہاں یا میرا اللہ زیادہ با اختیار ہے؟ ایہدے اتے سوچن the time ہے، سوچ لو بھائی۔ سمجھ آ گئی کہ کوئی؟ اچھا، فیر مزیدار گل ہے کہ ایہہ کوئی نہیں، غریب بند نیں تے امیراں نوں چھٹیاں نیں۔ نہیں، غریب وی بند نیں، امیر وی بند نیں۔ تے ایہہ کوئی نہیں کہ ایشیا وچ لاک ڈاؤن ہے تے یورپ وچ کوئی نہیں، یورپ وچ وی لاک ڈاؤن ہے تے ایشیا وچ وی لاک ڈاؤن ہے۔ ایہہ نہیں بھئی ایہہ کالے کوئی نہیں مردے پئے تے انگریز بڑے اگے چلے گئے، اوہ مردے کوئی نہیں۔ خبراں نیں، سچیاں نیں یا جھوٹیاں نیں، اللہ سوہنا جاندا ہے۔ خبراں دے مطابق چٹے باہلے پئے مردے۔ جی، خبراں دا تجزیہ میرے نزدیک جو میں انالیسس کیتا ہے، بھئی جیہڑا نا رنگ چٹا ہے نا، انہاں نوں باہلا بیماری لگدی پئی ہے جی۔ تسی وی جا کے چیک کر لیا میری گل، ایہدے اتے تسی کر سکدے ہو، جا کے تشخیص کر لو اور تجزیہ کر لو کہ جتنے کالے ملک نیں انہاں چ کتنے بندے مر رہے ہیں تے جتنے چٹیاں دے ملک نیں انہاں چ بندے کتنے۔ چٹے زیادہ مر رہے نیں، کالیاں دے مرن دی ریشو ذرا، یقیناً ہن کالے آہندے ہوندے نیں، بھئی کسے تھاں تے اسی وی چنگے ہی رہ گئے ہاں۔ کالے ہن ایہہ تے کہہ سکدے نیں، بھئی کسے تھاں تے تاں ہن اسی وی ول ہی رہ گئے ہاں۔ کوئی سنیا چٹے بڑے مردے پئے۔ جی کوئی سمجھ آندی پئی ہے سجنو گل دی کوئی؟ سو دوستو اور عزیزو، ایہہ کوئی گل نہیں کہ فلاں تے ہے تے فلاں تے نہیں، ایہہ ساری دنیا تے یکساں ہے۔ اوہ روڈ جنہاں توں اک اک منٹ وچ ہزاراں گڈیاں گزردیاں سن، خالی پئے۔ ہر چیز ساکت، خاموش، چپ چپ۔ فیکٹریاں بند، گڈیاں بند، گرمی آؤنوں ہی نہیں رہی۔ اگے جاندی نہیں گرمی، کیونکہ فیکٹریاں بند نیں، گرمی نہیں پیدا ہو رہی، گاڑیاں بند نیں، دھواں نہیں پیدا ہو رہیا، اور فضائی آلودگی گھٹ رہی ہے، زمین دا درجہ حرارت بہت تھلے، گرمی آندی ہی نہیں۔ سمجھ آئی نہیں؟ اگے جاندی ہی نہیں، پھگنے چیترے چ آ جاندی ہے۔ ہن اپریل وی اگوں مکن والا آیا کھڑا ہے، مئی آؤن والا ہے، تے اجے تائیں گرمی کوئی نہیں آئی، راتی ٹھنڈ لگدی۔ ایہہ اعلان ہے اللہ دی طرفوں، قل اللهم مالك الملك۔ دنیا والو، ایہہ ساری زمین میری ہے تے ایہدا مالک وی میں ہی۔ تؤتي الملك من تشاء، جس نوں میں چاہنا اوہنوں ملک دینا، زمین دینا، گھر دینا، فیکٹری دینا، پلاٹ دینا۔ وتنزع الملك ممن تشاء، تے جیہدے کولوں چاہواں اوہدے کولوں لے لینا۔ ایہہ اوہدی اپنی مرضی۔ اسی ایہہ آہندے ہوندے ہاں کہ افغانستان، کشمیر وچ انگریزاں نے، ہندوآں نے، یہودیاں نے، فلاں نے لاک ڈاؤن کیتا ہے، کرفیو لایا ہے۔ عزیزا، ساری دنیا تے